تنخواہاں لیندے آ یا ڈیوٹیاں کردے یا جنہاں دی سرکاری ڈیوٹیاں ہے، گارڈ یا بیلدار، میٹ، اوہ کتھے ہے؟ السلام علیکم ناظرین، میں تہاڈا اپنا میزبان چوہدری اختر اسماعیل جوکا تے میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ پل بیریاں والا نہر ہے، جیہڑی کہ جھنگ سائیڈ ول جاندی پئی ہے۔ سائیڈ دے دونے طرف سرکاری درخت لگے ہوئے ہن، جیہڑے کہ سرسبز ہن، شاداب ہن، لیکن ایتھے میں اک گل کرساں، افسوس دی گل ہے کہ آئے روز ایہہ چوری ہو رہے۔ جیہڑے نہری درخت ہن، ایہہ جناب محکمہ جنگلات دے انڈر ہوندے ہن۔ ایہہ مسلسل جیہڑا دھیان ہے محکمے والیاں دا، اسی ایہہ جیہڑے درخت چوری نے اس ول دوا رہے ہاں، لیکن جیہڑا محکمہ، متعلقہ محکمہ، اوہ جناب ٹس توں مس نہیں ہوندا پیا، ستے ہوئے ہن کہ درختاں دی چوری ہوندی پئی ہے۔ ایہہ میں تاں آکھساں بھئی ڈھیر ساری مدت ہو گئی ہے جدوں دے ایہہ چوری ہوندے پئے نوں، تے ایہدے جیہڑے متعلقہ ملازمین ہن، مبینہ طور تے ملوث ہن۔ متعلقہ ملازمین دی غفلت آکھو یا انہاں دے ایہہ نوٹس وچ گل ہے تے اوہ دانستہ طور تے ایہہ چپ جناب کیتی ودے نوں۔ چلو، میں ناظرین دے نوٹس وچ وی گل لے آوساں تے اعلیٰ افسران دے نوٹس وچ۔ پچھلے دناں چ اک بڑا وڈا ہنیر آیا۔ اس ہنیر وچ ایہہ جیہڑی نہر ہے، ایہدے دوواں سائیڈاں توں جناب رکھ ڈھٹھے ہن، بڑی ڈھیر تعداد وچ ڈھٹھے ہن تے مختلف ڈھاریاں تے انہاں فرضی جناب سپرداری تے رکھے ہن بھئی ایتھوں اسی چا لیساں، لیکن جیہڑی تعداد ہونی چاہیدی آ رکھاں دی، اوہ، ڈی سی چنیوٹ تے ایہہ جیہڑا متعلقہ انہاں دا محکمہ ہے، انہاں دا جیہڑا سی ای او ہے، ایہدی جناب مکمل تفتیش کرن، چھان بین کرن، جیہڑا کوئی وی اس چوری وچ ملوث ہے یا شامل ہے، انہاں دی میرٹ تے تفتیش کیتی جاوے تے جیہڑا کوئی وی ایہدے وچ ملوث ہووے، انہاں نوں سخت توں سخت سزا دتی جاوے۔ تے اپنے ناظرین نال میں اک گل ہور وی شیئر کرنی ہے بھئی ایہہ جیہڑے درخت تسی ویہندے پئے ہو نا، جیہڑے وڈھے ہوئے نوں، ایہہ جیہڑے درخت ہن جناب، اگر ایہہ کھلوتے ہوئے نوں سرسبز ہن تے اسی ساہ آسانی نال لے سکدے ہاں، اگر ایہہ وڈھے ہوئے ہن تے ساڈا جناب ساہ ہی مشکل ہے۔ اسی جناب ڈی سی چنیوٹ دے اگے اپیل کرساں ہے کہ ایہہ جیہڑے درخت نوں جیہڑے آ وڈھی گئے نیں یا جدے وی گئے نوں، تے اس توں جناب خزانے نوں وی کروڑاں دا ٹیکہ لگدا پیا ہے۔ تے اسی فیر وی ایہہ ہی گزارش کرساں ہے بھئی ایہدی جیہڑی تفتیش ہے، ایہہ مکمل میرٹ تے کیتی جاوے تے جیہڑے افراد ایہدے وچ ملوث ہن، انہاں نوں سخت توں سخت سزا دتی جاوے۔ لیندے آ یا ڈیوٹیاں کردے یا جنہاں دی سرکاری ڈیوٹیاں ہے، گارڈ یا بیلدار، میٹ، اوہ کتھے ہے؟ وی ویکھو نا، دن دیہاڑے، ایہہ دیکھو، دن دی روشنی دے وچ درختاں دی کٹائی ہو رہی۔ تے کوئی ایہناں نوں پچھن والا ہے نہیں، کوئی دسن والا نہیں ہے، کوئی گل نہیں، کوئی بات نہیں۔ جیہدا دل کردا کٹ کے لے کے جا رہے۔ تے اس پروگرام دے اینڈ تے اپنے اختر اسماعیل رجوکا نوں دیو اجازت، اگلے کسے نویں ولاگ تے ملساں تے اللہ حافظ۔